تو ہے خاتون جنت کی ماں عائشہ، کوئی دنیا میں تم سا کہاں عائشہ، جتنا آقا و صدیق میں پیار ہے، جتنا آقا و صدیق میں پیار ہے، اس محبت کی تو داستاں عائشہ۔ حضرت عائشہ صدیقہ سب کو رضی اللہ تعالیٰ عنہ، نبی پاک کو بخاری چ لکھیا، کسی نے پوچھیا کہ اللہ دے رسول دنیا تے تانوں کدنا زیادہ پیار ہے؟ فرمایا عائشہ صدیقہ نال۔ کدے نال؟ اچھی بولو کدے نال؟ طیبہ طاہرہ میری ماں عائشہ، اگے تے نہیں بولے، اے جملے تے ضرور بولنا ہے۔ طیبہ طاہرہ میری ماں عائشہ، زوجہ مصطفیٰ میری ماں عائشہ، جدی جدی مائیں مومنہ دی ماں حضرت عائشہ، جدی جدی مائیں سمجھدا میں مومنے، وہ پڑھے دوسرا نہ پڑھے۔ طیبہ طاہرہ میری، سارے نہیں پڑھ دے طیبہ طاہرہ۔ آئدہ عنوان مومنہ دی ماں، نبی دی بیوی حضرت عائشہ صدیقہ سب کو رضی اللہ تعالی عنہا دی شان اور مقام دے حوالے دے نال چند گوش گزار کرن دا ارادہ رکھنا وا۔ دعا کرو اللہ پاک شرع صدر دے نال حق سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ معزز سامعین حضرات، میں جڑی شروع اندر آیت پڑھی ہے 21واں سپارہ سورہ الاحزاب دی 6 نمبر آیت، اے دے اندر میرے رب نے میرے نبی دیاں ساریاں بیویاں نو مومنہ دیاں ماواں آکھیا ہے۔ میرے رب نے فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم۔ اللہ پاک نے قرآن فرمایا کہ نبی دیاں جنیاں میں بیویاں نے مومنہ دیاں ماواں لگ دیا۔ اچھی بولو مومنہ دیاں کی لگ دیا ہیں؟ ماواں لگ دیا ہیں۔ اور نبی پاک دی بیوی دی شان اور مقام دے کیا کہنے؟ حضور دی بیوی جنہوں نبی پاک علیہ السلام اپنی زوجیت دے اندر نکاح دے اندر لے کے آئے تے نبی پاک علیہ السلام دی اور بیوی بنی، اللہ نے شان مقام کی دیتا۔ اللہ نے فرمایا دنیا تے جننے مومن پیدا ہوں گے قیامت تک انہاں سارے مومنہ دیاں ماواں لگن گیا۔ سارے مومنہ دیاں کی نے؟ ماواں نے۔ نبی دی ہر بیوی دی شان، ہر بیوی دا مقام اپنا اپنا ہے، مگر چونکہ میں مومنہ دی ماں نبی پاک دی بیوی حضرت عائشہ صدیقہ سب کا رضی اللہ تعالی عنہا دی شان بیان کرنی ہے۔ دعا کرو کہ اللہ پاک سانو صحیح معنیاں دے اندر اپنی ماں نال صحیح معنیاں دے اندر دلوں اور تہہ دلوں محبت کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ سانو سب نو حضرت عائشہ دی سیرت کردار سن کے او دے اتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ او مسلمانوں، میری ماں میں عالی مقام حسنین دے نانا باق نو پیار کرنے والوں، آل طہار نو منن والے مسلمانوں، میرے رب کریم نے فرمایا وضحا دے چہرے والیا واللیل دیاں زلفاں والیا ماں ذاک دے کاجل والیا علم نشرہ دے سینے والیا سراج منیر دے مقام والیا تاہا دی شان والیا حامیم دے کنڈل والیا یا حسین والقرآن الحکیم دے تاج والیا ہے کملی والیاں سونے محبوبہ۔ فرمایا جی جی رب جلیل حکم کیے، فرمایا ہے نا لوکاں دس دیو اللہ جی کی دسناوے۔ میرے رب کریم نے سورہ الاحزاب دے اندر 6 نمبر آیت نازل کر دیتی۔ میرے رب کریم نے فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم۔ میرے رب کریم نے فرمایا کائنات دے اندر جتنے بھی مومن نے، دنیا دے اندر جتنے بھی مومن نے حضرت
ابو بکر صدیق تو لے کے اللہ جاندا ہے قیامت دے دن تک جتنے بھی دنیا تے مومن نے اللہ جاندا ہے میرے رب نے پہلے مومناں دا تذکرہ ایمان دا تذکرہ کیتا ہے کیونکہ میرے رب نو پتا سی دنیا دے اندر ایسے لوگ بھی آؤں گے جنہاں نے اپنے آپ نو مومن کہنا ہے اپنے آپ نو مسلمان کہنا ہے مگر نبی دیاں بیویاں نو اپنیاں ماواں نہیں سمجھن گے نبی دیاں بیویاں نو اپنیاں ماواں نہیں کہن گے نبی پاک دیاں بیویاں دی عزت نہیں کرن گے نبی پاک دیاں بیویاں دی توقیر نہیں کرن گے نبی پاک دیاں بیویاں دی دنیا دے اندر عزت نہیں کرن گے میرے اللہ نو پتا سی دنیا تے ایویں دے لوگ بھی آنے نے اس واسطے میرے رب نے شرطاں لا دتیاں میرے رب نے فرمایا قیامت تک جننے لوگ آؤں گے اللہ جاندا جننے پیدا ہو چکے ہیں قیامت تک جننے لوگ آؤں گے نبی دیاں ساریاں بیویاں انہاں مومناں دیاں ماواں نے پر شرط دے وے اللہ جاندا اللہ نے شرطاں لا دتیاں میرے رب نے فرمایا نبی پاک دی بیوی اس بندے دی ماں میں جڑا مومن ہے اس بندے دی ماں ہے جڑا مومن ہے اس واسطے مومن بننا پوے گا اس واسطے دنیا دے اندر مسلمان بننا پوے گا اگر چاہنا ہے دنیا دے اوتے اللہ اے عزت مینوں وی دے دے اللہ اے مرتبہ مینوں وی دے دے پھر مومن بننا پوے گا اللہ جاندا ہے میرے رب نے فرمایا جڑا مومن ہے جڑا دنیا دے اوتے مسلمان ہے اللہ تے ایمان رکھن والا وے انہاں دیاں دنیا دے اوتے ماواں نے نبی دیاں بیویاں انہاں دیاں ماواں نے مومن ہوندا ہی اوے جڑا نبی دیاں بیویاں نو اپنیاں ماواں سمجھدا ہے مومن اچھی بولو ہوندا ہی اوے جڑا نبی دیاں بیویاں نو اپنیاں ماواں سمجھدا ہے لوگ کو دنیا دے اوتے کئی ایسے ظالم نے دنیا دے اوتے کئی ایسے بکواسیاں نے جڑے نبی پاک دیاں بیویاں دے بارے اللہ جاندا بکواس کر دینے زبان درازی کر دینے میں انہاں نو پیغام دواں گا نبی پاک دیاں بیویاں دی شان اج بھی زندہ باد ہے قیامت تک زندہ باد رہے گے مگر تسی اپنی قبر کالی نہ کرو تسی دنیا تے اپنی آخرت برباد نہ کرو اللہ کولوں توبہ کرو نبی پاک دیاں بیویاں نو اپنیاں ماواں سمجھو کیونکہ میرے رب نے قرآن دے اندر فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم میرے رب نے فرمایا اپنی جانوں تو زیادہ اپنے مال تو زیادہ اپنی دنیا دے اوتے جائیداد تو زیادہ اپنے پیسے تو زیادہ اپنے مال و متاع تو زیادہ محبت کرنی اپنے نبی پاک نال پھر میرے رب نے فرمایا وازواجہ امہاتہم فرمایا نبی دیاں ساریاں بیویاں مومناں دیاں اے جملہ تسی یاد کر کے دل دیاں تختیاں تے لکھ کے لے جاؤ اس واسطے جڑے حضرت ختیجہ نو مان دینے باقیاں بیویاں دا انکار کر دینے یا حضرت ختیجہ نو نہیں مان دے بلکہ میں تے پیار دی دعوت دواں گا حضرت ختیجہ نو منو حضرت عائشہ نو منو حضرت سودا نو منو حضرت حفصہ نو منو حضرت زینب نو منو حضرت ام المساکین نو منو حضرت جویریہ نو منو حضرت ماریہ قبطیہ نو منو حضرت حفصہ نو منو میرے نبی دیاں ساریاں بیویاں ہی مومنہ دیاں ماواں نے لوگوں میرے نبی دیاں ساریاں بیویاں مومنہ دیاں ماواں لگ دیاں آؤ میں دنیا تے تینوں دساؤ حضرت عائشہ دی بڑی شان ہے حضرت حفصہ دی بڑی شان ہے حضرت ختیجہ دی بڑی شان ہے حضرت زینب دی بڑی شان ہے حضرت ام سلمہ دی بڑی شان ہے حضرت جویریہ دی بڑی شان ہے حضرت ماریہ قبطیہ دی بڑی شان ہے میرے نبی پاک دیاں ساریاں بیویاں شان والیاں مگر حضرت عائشہ نو اللہ نے کی مقام دیتا ہے حضرت عائشہ صدیقہ کائنات نو میرے مالک نے کیڑیاں شاناں نال نوازے آئے میرا نبی بھی حضرت عائشہ نال پیار کردا ہے اللہ بھی عائشہ نال پیار کردا ہے لوگ کو دنیا دے اوتے میرے رب نے فرمایا میں انہوں مومن ہی نہیں مننا گا او دا ایمان ہی قبول نہیں کراں گا جڑا میرے محبوب دی بیوی عائشہ نال پیار نہیں کرے گا
اونی دیر تک مومن نہیں بنے گا جنی دیر تک حضرت عائشہ نال پیار نہیں کرے گا، حضرت عائشہ نال محبت نہیں کرے گا۔ میں دنیا تے تینوں دساں لوگ حضرت عائشہ صدیقہ کون ہے؟ صدیقہ کائنات کون ہے؟ حضرت عائشہ قاریہ حافظہ عالمہ معلمہ حافظہ عابدہ زاہدہ عفیفہ عتیقہ حضرت عائشہ صدیقہ سب کو رضی اللہ تعالیٰ عنہ بچپن دی زندگی گئی۔ میرے نبی پاک علیہ السلام نے حضرت ابو بکر نو نبوت تو پہلے ہی اپنا بھائی بنایا ہے، نبوت تو پہلے ہی حضرت ابو بکر صدیق نہ بڑا پیار کر دینے، نبی پاک حضرت ابو بکر نہ بڑی محبت کر دینے، اور ابو بکر بھی نبی پاک نہ بڑا پیار کر دینے۔ ایک دن چل دیاں حضرت عائشہ بچپن دی زندگی ہے، اپنے گھر کھیل دیاں پہیاں ہیں، نبی پاک علیہ السلام نے حضرت ابو بکر دے گھر دار ہو کیتا، چل دیاں حضرت ابو بکر دے گھر پہنچے نے۔ حضرت عائشہ صدیقہ بچپن دے اندر ہی میرے نبی پاک دا بڑا ادب کر دیاں سی، بچپن دے اندر ہی دوروں آندیاں نبی پاک نو ویکھ کے چھپ جاندیاں سی، اپنیاں گڈیاں پٹولے میں لکو لیندیاں، سہیلیاں میں لک جاندیاں، آپ بھی چھپ جاندیاں۔ اللہ جان لائے ایک دن میرے نبی پاک علیہ السلام چل دے حضرت ابو بکر دے گھر چ پہنچے نے۔ اللہ جاندہ تینوں حضرت عائشہ دی دین نال وابستگی دسن لگائے، حضرت عائشہ دی ذہانت دسن لگائے۔ ایک کون حضرت عائشہ ہے جن نے اسلام دے اندر یا کھولی ہے، جن نے جناب اپنے اسلام مذہب تے یا کھولی ہے۔ ویسے تے ہر پیدا ہونے والا بچہ مذہب اسلام تے پیدا ہوندا ہے، مگر جدو حضرت عائشہ پیدا ہوئیاں حضرت ابو بکر مسلمان سی۔ نبی پاک علیہ السلام چل دیاں جیڑے ویلے حضرت ابو بکر دے گھر پہنچے نے، حضرت عائشہ صدیقہ گڈیاں نہ کھیڑ دیاں پہیاں نے، کھلونیاں دے اندر ایک گھوڑا ہے جدے پر نے۔ میرے نبی پاک نے پوچھا عائشہ ہے کی چیز ہے؟ حضرت عائشہ فرماندیاں ہیں گھوڑا ہے۔ اللہ دے نبی فرماندے نے عائشہ گھوڑیاں دے پردے نہیں ہوندے، بچپن دی زندگی ہے، مگر دین نہ وابستگی کنی تینوں دسن لگائے۔ حضرت عائشہ نو نبی پاک فرماندے نے گھوڑیاں دے پردے نہیں ہوندے۔ حضرت عائشہ فرماندیاں ہیں اے محمد پاک جی، اے اللہ دے رسول جی، حضرت سلیمان پیغمبر دے گھوڑے دے پر ہوندے سی۔ یعنی حضرت سلیمان پیغمبر جس گھوڑے تے سواری کر دے سی دے پر سی۔ جدو یہ جواب سنیا حاضر دماغی دیکھی نبی پاک علیہ السلام بڑے مسکرائے، جگہ چلے جاندے نے۔ اگر وقت گزر دانگیا حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ اللہ نو پیاریاں ہو گئیاں۔ اللہ پاک نے میرے نبی پاک نو خواب دے اندر دکھایا، حضرت جبریل امین انج ریشم دے کپڑے دے اندر، صحیح البخاری چ لکھیا ہے ریشم دے کپڑے دے اندر انج کوئی چیز لپیٹی ہے، میرے نبی پاک دے سامنے پیش کیتی ہے۔ جناب ریشم دے کپڑے دے اندر کوئی چیز لپیٹی ہے، نبی پاک دے سامنے پیش کیتی گئی۔ اللہ دے نبی نے جبریل امین نو ویکھیا، اللہ دے نبی فرماندے نے جبریل دس کیڑی چیز ہے؟ فرمایا اللہ دے رسول اے رومال دے اندر، اے ریشم دے کپڑے دے اندر ایک ایسی تصویر ہے، تہاڈی بیوی دی تصویر ہے جیڑی دنیا تے بھی تہاڈی بیوی ہوئے گی تے جنت بھی تہاڈی بیوی ہوئے گی۔ اللہ دے نبی فرماندے نے، کائنات دے امام فرماندے نے، جدو جبریل امین نے کپڑا کھولے آؤ میں ویکھیا ہے حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دی تصویر ہے۔ پہلے دن خواب آیا، دوجے دن خواب آیا، تیجے دن پھر خواب آ گیا۔ اللہ پاک نے حکم دیتا ہے میرے حبیب ابو بکر دی بیٹی عائشہ نہ نکاح کر لاؤ۔ حضرت ابو بکر صدیق وال حضرت دنیا دے اندر ابو بکر صدیق وال پیغام نکاح بھیج دیتا میرے پیغمبر نے۔ جیڑے ویلے چل دیاں حضرت ابو بکر دے کول قاصد پہنچیا ہے، اما خولہ رضی اللہ تعالیٰ نہ پہنچیاں، جا کے پیغام نکاح دیتا، جا کے دسیا کہ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نہ تہاڈی بیٹی عائشہ نہ نکاح کرنا چاہندے۔ حضرت ابو بکر فرماندے نے ہور تے کوئی اعتراض نہیں گا، وہ میرے یار نے، میرے دوست نے، میرے بھائی بنے نے، تے عائشہ انہاں دی بھتیجی لگدی ہے، اس واسطے
دنیا دے اندر پتیجیاں نہ شادیاں نہیں ہوندیاں پتیجیاں نہ نکاح نہیں ہوندے نبی پاک دے زمانے تو پہلا میں سکیاں پتیجیاں نال حقیقی پتیجیاں نال پراواں دی اولاد دا نکاح نہیں سی ہوندا نبی پاک علیہ السلام نو آن کے پیغام دے دتا حضرت خولہ نے اللہ دے نبی فرماندے نے کائنات دے امام فرماندے نے میرے ابو بکر نوں دس دو اللہ نے قانون بنا دیتا ہے حقیقی پتیجی تو علاوہ جڑی روحانی پتیجی ہے حقیقی پتیجی نال جناب نکاح جائز نگاو سکے پائی دی حقیقی پائی دی بیٹی نہ نکاح جائز نہیں باقی اللہ نے قانون بنا دیتا ہے جڑی روحانی پتیجی ہے جڑی کسے دوست دی کسے جناب منہ بولے پائی دی بیٹی ہے وہ دینا نکاح ہو سکتا ہے حضرت ابو بکر نے پیغام دے دیتا حضرت ابو بکر نے قبول کیتا حضرت عائشہ صدیقہ سب کو رضی اللہ تعالیٰ عنہ دے عمر 7 سال ہے تے نبی پاک دی عمر 50 سال ہے نکاح ہو گیا حضرت دنیا دے اندر ابو بکر صدیق نے نکاح پڑھا دیتا جد رخصتی ہوئی ہے 9 سال حضرت عائشہ دی عمر 52 سال میرے نبی دی عمر ہے تسی کہوں گے 9 سالاں دی عمر دی بچی تے نابالغ ہوندی ہے بالکل نہیں گاؤ عرب دی آب و ہوا دے حساب نال بیٹیاں جلدی جوان ہو جاندیاں ہیں عرب دے اندر گرمی زیادہ ہے آب و ہوا اس طرح دیئے چھوٹی عمر دیاں بچیاں جلدی جوان ہو جاندیاں اس واسطے 9 سالاں دی عمر دے اندر رخصتی ہوئی ہے میری تیری ماں عائشہ صدیقہ دی اللہ جاندا ہے میرے مصطفیٰ نو حضرت عائشہ نال کنا پیار ہے دنیا دے اندر حضرت عائشہ نال کنی محبت ہے ایک دن ایک صحابی نے سوال کیتا بخاری چ لکھیا ہے ایک صحابی پوچھدا ہے اللہ دے رسول تانوں سب تو زیادہ کدے نال پیار ہے سب تو زیادہ محبت کدے نال ہے اللہ دے نبی فرماندے نے صدیق دی بیٹی عائشہ صدیقہ نال پیار ہے رضی اللہ تعالیٰ عنہ صحابی کہنے لگا اللہ دے رسول میں توڑیاں بیویاں دے بارے نہیں پوچھیا میں تے عام لوکاں دے گل کیتی سی عام لوکاں دے بارے پوچھیا ہے کہ اے لوکاں دے بارے عام جڑے توڑے صحابی نے انہاں چو کتنا زیادہ پیار ہے میرے نبی پاک فرماندے نے اگر عام لوکاں دے بارے پوچھدا ہے اگر صحابیاں دے بارے پوچھدا ہے تے مینوں ابو بکر صدیق نال سب تو زیادہ پیار ہے باپ صدیق کہتے بیٹی صدیقہ ہے اللہ پاک دنیا دے اندر شانہ دین والا ہے اللہ پاک مقام دین والا ہے حضرت ابو بکر نے میرے نبی سب تو زیادہ کائنات پیار کر دینے اپنیاں بیویاں وچوں حضرت عائشہ صدیقہ نال زیادہ پیار کر دینے اے سن لے دھیان نال صرف میرے نبی پاک ہی نہیں اے میں شروع دے اندر تینوں دسیا ہے اللہ بھی حضرت عائشہ نال بڑا پیار کردا ہے صرف نبی پاک ہی نہیں بلکہ میرے نبی دیاں ساریاں بیویاں حضرت عائشہ نہ بڑا پیار کر دیاں نبی پاک دیاں دوسریاں بیویاں نبی پاک نہ بڑا پیار کر دیا ہیں کتھے لکھیا ہے دلیل میں اللہ دے قرآن چو دہن لگائیں اے سن لینا دھیان نال صحیح البخاری چ لکھیا ہے تفسیر ابن کثیر چ لکھیا ہے نبی پاک دیاں بیویاں نے یہودیاں دیاں عورتاں نوں ویکھیا انہاں نے سونا پایا ہے سونے دے کڑے پائے نے سونے دیاں ڈنڈیاں پائیاں ہیں کوکا سونے دا پایا ہے سونے نہ لدیاں یہودیاں دیاں عورتاں نبی پاک دے بیویاں دے کولوں دی گزریاں نبی پاک دیاں بیویاں نے ویکھیا کہن لگیاں سی وقت دے نبی دیاں بیویاں ہیں ساڈا وی دل کردا ہے اسی سونا پہنیے بندہ ہے تے دل دے اندر خواہش تے آئی جاندی ہے تے نبی دیاں بیویاں ہیں بیوی تے خاوند دا رشتہ ایک ایسا نمو رشتہ ہے ایک تے پیغمبر نے کائنات دے دوسرے ساڈے خاوند لگ دے نے ساڈا تے زیادہ حق بندا ہے اسی اپنے پیغمبر کو زیور دا مطالبہ کریے کیا کیا نبی پاک دیاں بیویاں نے کہ اسیں بھی زیور پہننا ہے ساڈا زیادہ حق ہے کیونکہ اسی آخری پیغمبر دیاں بیویاں ہیں تے ساڈا تے زیادہ حق بندا ہے کہ اسی سونا پہنیے زیب و زینت اختیار کریے تے انہوں نے نا کٹھیاں ہو کے میٹنگ کی تھی کہنے لگیاں کہ ہن نبی پاک نو کہو کون جدو ساریاں بیویاں مومنہ دیاں ماواں نے کٹھیاں ہو کے گل کی تھی نا کہ نبی پاک نو سونے دا کون کہو گا تے ساریاں بیویاں کہنے لگیاں اگر زیور پہننا ہے تے عائشہ دے دروازے تے جانا پڑے گا اگر زیور لینا ہے نبی پاک کو تے کدے دروازے تے جانا پڑے گا اچھی بولو کدے دروازے تے حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دے دروازے تے جانا پوے گا
सारियां बीवियां कट्ठियां हो के नबी पाक दियां सारियां बीवियां कट्ठियां हो के हजरत आयशा दे हुजरे पाक अंदर आ गईयां। हजरत आयशा दे घर पाक अंदर आ गईयां। नबी पाक अलैहिस्सलाम ऐ जनाब चलदे चलदे जदों दरवाजे ते पहुंचे इधरों नबी पाक दियां बीवियां ने हजरत आयशा नूं दस दिता है, आयशा प्यारीए असीं जेवर पहनना चाहनियां है, साडा भी दिल करदा है दुनिया ते असीं सोना पहनीए। मेरी अम्मा तुसीं भी सुन लो, मेरी भैनों सुन लो ध्यान नाल, मेरे बुजुर्गों नौजवानों जाके अपनी मामा बहनों को पैगाम दे दिया जे अपने खामद को मुतालबा करना गुनाह नहीं गाओ, पर ओदी हसीयत के मुताबिक करया करो, ओदी हसीयत के मुताबिक फरमाइश करया करो, ओदी हसीयत के मुताबिक मुतालबा करया करो। किते ओह ना होवे अपने खामद को मुतालबा करे वो तेरियां फरमाइशां पूरियां ना कर सके, वो तेरियां जनाब फरमाइशां ते मुतालबे पूरे ना कर सके, उन्होंने शर्मिंदगी होवे। इस वास्ते मेरी भैनें सुन लेना, मेरी माओ तुसीं भी सुन लो, ऐसा मुतालबा नहीं करना जेड़ा खामद नूं शर्मिंदगी होवे, बल्कि ओदी हसीयत दे मुताबिक मुतालबा करना है। हजरत आयशा सिद्दीका नूं इन्हां बीवियां ने नबी पाक दियां बीवियां ने मोमना दियां मावां ने अपना पैगाम दे दिता। ते फिर एदा मतलब यह नहीं हजरत आयशा ने नहीं आख्या कि मैं तुहाडा पैगाम नबी पाक नूं नहीं दे सकदे, जेवर तुसीं भी पहनना है ते मैं कल्ली क्यों कमाओ, बल्कि उन्हां दी आयां दी इज्जत कीती, उन्हां दी आयां दा हया कीता, उन्हां नाल भी प्यार कीता, उन्हां दी आयां दी इज्जत कीती, उन्हां नाल प्यार कीता। हजरत आयशा सिद्दीका तैयार हो गईयां, कहन लगियां मैं मुतालबा कर दवांगी। ये जना मुतालबा मेरे नबी पाक कोलों अज क्यों करन लगियां है? उस वक्त माहौल दी फरावानी सी, उस वक्त माल की बड़ी कसरत से कह लगियां कि मुतालबा कर लेनिया है, सानू भी जेवर मिल जाएगा। जदों नबी पाक घर तशरीफ लैके आए, नबी पाक ने वेख्या सारियां बीवियां कट्ठियां बैठियां है, नबी पाक वेख के मुस्कुराए, इधरों हजरत आयशा भी मुस्कुराइयां। आन के नबी पाक पूछते ने आयशा खैर है? मेरे नबी ने भी आन के पूछया, ते उच्ची बोलो किन्नू पूछया? सारे नहीं बोले, नबी ने भी पूछया ते किन्नू? फरमाया आयशा खैर है? कट्ठियां होके बैठियां हैं ते खामसी ते प्यार नाल मियां बीवी दे आपस के अंदर मोहब्बत और प्यार तीनों मैनू सिखाने वास्ते फरमाया ये किवें हो गया कि सारियां सौकना कट्ठियां ही बैठियां ने ते खैर नहीं लगदी। ते हजरत आयशा सिद्दीका सब को रजी अल्लाह ताला अना मुस्कुरा के कहने लगियां हुजूर गल ते कोई नहीं, बस एक छोटी जी गल है, गल ते कोई नहीं, एक छोटी जी गल है। मेरे नबी फरमांदे ने आयशा केड़ी गल है? अल्लाह दे नबी फरमांदे ने आयशा केड़ी गल है? हजरत आयशा सिद्दीका रजी अल्लाह तआला अन्हा फरमांदियां ए मेरियां भैणां ने मेरियां नाल दियां ने, ए तुहाडे कोलों सोने दा मुतालबा कीता है, तुहाडे कोलों जेवर दा मुतालबा कीता है। अल्लाह दे नबी फरमांदे ने कायनात दे इमाम फरमांदे ने मेरी आयशा बीवियां नबी दियां होण ते आखिरी पैगंबर कोलों मुतालबा करन दुनिया दा ये गल बांदी जोड़दी नहीं, क्योंकि नबी आखिरी उम्मत दा होवे, नबी आखिरी पैगंबर होवे ते सोने ते दुनिया दा मुतालबा करन ओदियां बीवियां। नबी पाक नाराज होके मस्जिद नबवी दे अंदर चले गए, नाल जनाब अपनियां बीवियां नूं अपनियां दुनिया ते बीवियां नूं मोमना दियां मावां नूं कह गए कि एक महीना मैं घर नहीं आना, मैं सारियां बीवियां नाल नाराज आओ। एक महीने दा कह गए मस्जिद नबी अंदर चले गए, एक खैमा नस्ब कर दिता सियाबा ने, कहन लगे मैं हुण एक महीना अपने घर नहीं जाना। 29 दिन गुजरन तो बाद हजरत आयशा दे हुजरे अंदर नबी पाक चले गए। हजरत आयशा दे घर जदों नबी पाक गए, हजरत आयशा फरमांदियां सहीह बुखारी च लिखिया है पहला नबी पाक दा साया अंदर दाखिल होया, मेरे हुजरे दे अंदर मेरे कमरे दे अंदर पहला साया दाखिल होया, मैं वेख्या कौन है, जदों पिछे वेख्या ते नबी पाक आप तशरीफ लैके आ रहे सन। इत्थे मैं अपने वीरां दी कीदे दी सलाम भी करांगा, जेड़े कहते ने नबी पाक दा साया नहीं गाओ, हाथ बन के अपील करांगा वीरो मुहब्बत दी दावत दवांगा। हजरत आयशा ते कहंदियां बुखारी च लिखिया है पहला मैं नबी दा साया वेख्या, फिर नबी पाक कमरे अंदर दाखिल होए, फिर नबी पाक हुजरे च दाखिल होए, इंज नबी पाक अलैहि सलाम वल वेख्या। हजरत आयशा मुस्कुराइयां, नबी पाक भी वेख के मुस्कुरा पैंदे ने, जेड़े वेले नबी पाक वेख के मुस्कुराए हजरत
عائشہ کہندیاں اللہ دے رسول تسی تے ایک مہینے دا کیا سے اجے تے 29 دن گزرے نے تے تسی پہلے آ گئے اللہ دے نبی مسکرا کے فرماندے نے میری عائشہ اسلامی مہینیاں دے حساب نال مہینہ 29 دناں دا وی ہوندا ہے اسلامی مہینیاں دے حساب نال مہینہ 29 دناں دا وی ہوندا ہے تے میں وہ صاحب نال آیا ہے سن لو نا دھیان نال حضرت عائشہ صدیقہ نو مخاطب ہو کے نبی پاک فرماندے نے اللہ پاک نے آسماناں تو ایک پیغام دیتا ہے اللہ پاک نے آسماناں تو دنیا دے اندر میریاں بیویاں واسطے مومناں دیاں ماواں واسطے ایک آرڈر جاری کیتا ہے اللہ دے نبی فرماندے نے کائنات امام فرماندے نے میرے مصطفیٰ ہیں جناب حضرت عائشہ نو قرآن دیاں آیتاں سناندے پے نے اللہ جاندا ہے حضرت عائشہ قرآن سن دیاں پیاں اللہ دے نبی فرماندے نے اللہ نے تواڈے مطالبے دی وجہ تو قرآن نازل کر دیتا ہے یا ایھا النبی کلی ازواجکا ان کنتن تریدن الحیات الدنیا وزینتها فتعالینا امتعکن واسرحکن سراحا جمیلا اللہ پاک فرماندے نے یا ایھا النبی کلی ازواجکا اے میرے حبیب پیغمبر اے میرے نبی اپنیاں ساریاں بیویاں نوں دس دیو کلی ازواجکا اپنیاں ساریاں بیویاں نوں دس دو اگر دنیا دا محل چاندیاں ہو اگر دنیا تے یہودیاں دیاں عورتاں دی طرح سونا چاندیاں ہو اگر دنیا دا مال چاندیاں ہو میں تانوں مال بھی دے دینا ہے نال طلاق بھی دے دینا ہے یہ قانون اللہ نے بنایا ہے یہ قانون اللہ نے کیوں بنایا ہے کیونکہ نبی دیاں بیویاں سونا پہنن تے دوسری دنیا دے اندر عام عورتاں ویکھ کے دل چ کتے دنیا دی حسرت ہی نہ کر لین دل دے اندر کتے دنیا دی حسرت نہ کر لین کہ نبی دیاں بیویاں تے سونا پہندیاں نے تے سانو سونا نصیب نہیں گا کتے اپنے غریب خاندانوں سونے دا مطالبہ نہ کر دین اس واسطے اللہ پاک نے فرمایا یا ایھا النبی کلی ازواجکا ان کنتن تریدن الحیات الدنیا فرمایا اگر دنیا دا مال چاندیاں ہوئے اللہ دے نبی فرماندے نے اگر دنیا دا مال چاندیاں ہو دنیا دا مال بھی دے دینا ہے سونا بھی دے دینا ہے اتنا سونا لے کے زیورات لے کے میرے کو طلاق لے لو تے اپنے اپنے گھر اندر چلیاں جاؤ اگر تسی دنیا تے سونا پسند نہیں کر دیاں دنیا دا مال پسند نہیں کر دیاں تے پھر جناب جس طرح تہاڈا نبی زندگی گزاردا ہے اسی طرح زندگی گزارو گیاں تے قیامت والے دن اللہ پاک جنت نبی دا ساتھ نصیب کرے گا تے یہ تواڈے دی مرضی ہے یہ تواڈی مرضی ہے تسی دنیا دا مال پسند کر لو یا نبی پاک دا ساتھ پسند کر لو حضرت عائشہ نو نبی پاک فرماندے نے عائشہ کوئی جواب نہ دیں جلدی نہ کریں اس معاملے دے اندر اپنے باپ ابو بکر نو او دے کول مشورہ لے لیں اونوں جا کے پوچھ لے فرمایا اللہ دے رسول کی پوچھنا ہے فرمایا میں طلاق تے مال لینا ہے یا نبی پاک دا ساتھ لینا ہے اللہ دے نبی نے جدوں انی گل کیتی حضرت عائشہ فرماندیاں صدیقہ کائنات فرماندیاں اللہ دے رسول تواڈے ساتھ واسطے میں اپنے باپ ابو بکر کو جا کے پوچھاں اے ہو ہی نہیں سکدا میں تے دنیا چوی تواڈے نال پسند کر دیاں تواڈے نال رہنا پسند کر دیاں تے آخرت وچ وی تواڈے نال ہی رہنا پسند کر دیاں تواڈا ہی ساتھ پسند کر دیاں نبی پاک علیہ السلام نے حکم دیتا میریاں دوسریاں بیویاں نو اکٹھیاں کر کے دس دو حضرت عائشہ نے میٹنگ کر لئی ساریاں بیویاں اکٹھیاں ہو جاندیاں نبی پاک علیہ السلام دا پیغام حضرت عائشہ نے دے دیتا ہن سن لو دھیان نال اللہ جاندا بیویاں نبی دیاں اللہ نے دنائی نہ دیتی ہوئے اللہ نے فہم و فراست عقل نہ دیتی ہوئے ایک ہی نہیں ہو سکتا ہے انہاں بیویاں نے اپنے اپنے مشورے نہیں کیتے بلکہ آن کے کہتے ہیں عائشہ پیاریے تسی کی فیصلہ کیتا ہے حضرت عائشہ نو آن کے سوال کر دیا تسی کی اچھی بولو تسی کی
فیصلہ کیتا ہے. حضرت عائشہ فرماندی ہیں میں تے اللہ دے رسول نو پسند کر لیا ہے, میں تے اللہ دے رسول نال اپنی آخرت دا ساتھ منگ لیا ہے. اے ساریاں بیویاں کہندیاں ہیں اللہ دے رسول دنیا دے اندر حضرت عائشہ نو کہندیاں ساریاں بیویاں عائشہ پیاری ہیں, جیڑا تہاڈا فیصلہ ہے ساڈا وی اوہی فیصلہ ہے. جیڑا تہاڈا فیصلہ ہے, اچھی بولو ساڈا وی, اچھی بولو ساڈا وی اوہی فیصلہ ہے. نبی پاک دی بیوی ہے حضرت عائشہ صدیقہ, اور دوجیاں نبی پاک دیاں ساریاں بیویاں انہاں دی شان بڑی تے مقام بڑا ہے. تے انہاں نے کی پسند کیتا, فرمایا سانو مال دی لوڑ نہیں, نہ اسی مال لینا ہے تے نہ طلاق لینی ہے, بلکہ اسی دنیا تے جس طرح ساڈا نبی ساڈے سر دا تاج گزارا دنیا تے کرے گا اسی بھی ایویں گزارا کران گے تے اسی جنت وچ اپنے نبی دا ساتھ پسند کر دیاں. دعا کرو اللہ سانو ہی سب نو جنت دے اندر نبی پاک دا ساتھ نصیب فرمائے. سارے دعا کرو اللہ سانو ہی جنت دے اندر بغیر حساب تو بھی داخل کرے تے نبی دا گوان نصیب کرے. آؤ مسلمان بھائیو, حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک بھی بڑا پیار کر دینے, نبی پاک دیاں بیویاں بھی بڑا پیار کر دیاں ہیں, تے میرا اللہ بھی بڑا پیار کردا ہے. کتھے لکھیا دلیل قرآن چو دین لگا ہے, اے سن لیتے ہیں نال عمرے تو واپسی دا سفر ہے. نبی پاک نے ایک جگہ تے پڑھاؤں ڈالیا, اپنے قافلے نو بٹھا لیا, تھوڑا جا وقت آرام کرن تو بعد نبی پاک نے قافلے والیاں نو آکھیا سفر کرو. ادھروں جناب نماز دا ٹائم شروع ہو گیا ہے, ایتھے پانی موجود نہیں گا. اللہ دے نبی فرماندے نے اگے سفر کرو کیونکہ اگے جاوانگے پانی مل جائے گا, وضو کر کے نماز ادا کر لوانگے. ادھروں جناب سواریاں نکل لگیاں تے حضرت عائشہ نے اپنے گلے تے ہاتھ ماریا. حضرت عائشہ نے ہار پایا سی, حضرت عائشہ نو ہار نہیں ملیا. نبی پاک نو فرماندیاں ہیں اللہ دے نبی جی میں ہار لے کے آئی ساں اپنی بہن اسما بنت ابی بکر کو منگ کے, تے منو ہار نہیں مل رہا, میرا ہار گم ہو گیا ہے. اللہ دے رسول ہار کسے دا سی, میرا امدہ تے کوئی گل نہیں سی, ایتے واپس کرنا ہی پہنا ہے, ایتے نہیں کرانگے تے قیامت والے دن دینا پوے گا. بیخلو نبی دی بیوی ہے مگر دنیا دے ہوتے کنہ انہوں احساس ہے, کنہ خیال ہے, کنہ آخرت دا فکر ہے. اللہ دے نبی فرمان دینے کائنات امام فرمان دینے کتھے گریا ہے, فرمایا دنیا تے میری تے تیری ماں کہندی ہے اللہ دے رسول تے مینوں بھی نہیں پتا. اسے ٹائم ہی میرے نبی نے فرمایا میرے صحابہ میری عائشہ دا ہار تلاش کرو, میری عائشہ دا ہار گم ہو گیا ہے. میرے نبی نے نہیں آکھیا تیرا ہار گم ہو گیا ہے, ہن تے نماز دا وقت ہے, تیرا ہار لبیے کہ نماز ادا کریے. دنیا تے میرے نبی پاک نے حضرت عائشہ نال پیار دی مثال ایک بیان کر دیتی ہے. اللہ دے نبی فرماندے نے میرے صحابہ ہار لبو, سارے صحابہ نے ہار تلاش کرنا شروع کر دیتا, ہار تلاش کر دے پہنے مگر دنیا دے ہوتے حضرت عائشہ دا ہار نہیں ملدا پیا. ادھروں نماز دا وقت ہویا, حضرت ابو بکر انج باہر نکلے نے, صحابہ تلاش کر دے چند صحابہ ابو بکر کول آئے, کہن لگے ابو بکر پہنچے تہاڈی بیٹی دی وجہ تو اج نماز قضا ہو جانی ہے, تہاڈی بیٹی دی وجہ تو اج نماز قضا ہو چلنی ہے. کنا پیار ہے میرے اللہ نو حضرت عائشہ نال, تینوں دلیل دین لگا ہے اللہ دے قرآن وچوں, اللہ پاک دے قرآن چوں دلیل دین لگا ہے. اے سن لینا دھیان نال, حضرت ابو بکر دے کول جدوں دنیا تے صحابہ کرام آئے کہن لگے تہاڈی بیٹی دی وجہ تو نماز قضا ہو جانی ہے, نماز دا وقت چلے جانا ہے. حضرت ابو بکر انہاں دیاں گلاں سن کے غصے دے اندر آ گئے, واپسی نہ جڑے ویلے خیمے چ داخل ہوئے جدوں ویکھیا امی عائشہ دی گود تے نبی پاک سر رکھ کے نیند دی حالت آرام کر دے پے, ستے پہنے میرے نبی پاک. حضرت ابو بکر خیمے چ داخل ہوئے, اچھی نہیں بولے, اپنی بیٹی نو باپ سی
کوئی گل نہیں کی تھی، بلکہ جا کے میں بخاری چ پڑھیا ہے حضرت ابو بکر نے حضرت عائشہ تے ایس جگہ تے 2-3 مرتبہ ماریا کہ تیری وجہ تو نماز صحابہ دی لیٹ ہو جانی ہے، نماز مسلمان مومنہ دی لیٹ ہو جانی ہے۔ حضرت عائشہ لکھ دیاں پئیاں بخاری چ لکھیا ہے کہ میں اپنا جسم نو ہلن نہیں دیتا کہ تے نبی پاک دی نیند خراب نہ ہو جائے۔ باپسی نام جدو لڑکے باہر چلے گئے، جدو باہر جا کے ویکھیا ادھروں جناب میرے مالک نے آسمان تو قرآن دا نزول کر دیتا، حضرت عائشہ نال میرا اللہ کنا پیار کردا ہے۔ یہ دلیل تیرے تے میرے واسطے قیامت دے دن تک، دنیا تے قیامت دے لوکاں تک، قیامت دے دن تک جتنے لوگ ہون گے انہاں واسطے دلیل بنا دیتی ہے۔ میرے نبی پاک ستے پہنے، ادھروں نماز دا وقت بھی ہو رہا ہے، ادھروں جبریل امین آ گئے، فرمایا اللہ دے رسول اٹھ کے کھڑے ہو جاؤ، اللہ نے قانون بدل دیتے ہیں، اللہ پاک نے دنیا تے رسم بدل دیتی ہے، اللہ نے قانون بدل دیتے ہیں۔ فلم تجدوا ماء فتیمموا فلم تجدوا ماء، اے جڑے ہن کام تینوں دسن لگا ہے، اے میرے نبی پاک علیہ السلام دی شریعت تو پہلا کسی بھی شریعت دے اندر ایک کام نہیں ہویا، نبی پاک دی شریعت تو پہلا کسی بھی پیغمبر نے اپنے امتیاں نو اے عمل نہیں دسیا کہ نماز واسطے ابھی کام کر لینا چاہیے۔ اللہ پاک نے فرمایا فلم تجدوا ماء فتیمموا فلم تجدوا ماء فتیمموا فامسحوا بوجوہکم وایدیکم ان اللہ کان عفوا غفورا۔ اللہ پاک نے قرآن نازل کر دیتا، فرمایا اے حبیب پیغمبر اگر سفر چوو یا بیمار ہو، سفر چوو یا بیمار ہو یا گھر دے اندر مقیم ہو، پانی نہ ملے، پاک مٹی نہ تیمم کر لینا ہے، میں اویں نماز قبول کر لوں گا۔ اے تیمم والیاں ایتاں آج نازل ہوئیاں ہیں، حضرت عائشہ دا ہار گم ہویا، اس تو بعد اللہ نے تیمم والی نعمت تینوں مینوں دے دیتی ہے۔ اے سنو میرے بزرگوں، نوجوانوں پلے بنیاں جے، اللہ پاک نے فرمایا نا پاک مٹی لے لو، وہ دینا تیمم کر لو، نماز پڑھو گے میں قبول کرانگا، تیمم لے لو، دنیا تے مٹی لے لو، وہ دینا تیمم کر کے نماز پڑھ لو، پر ہار لب کے جانا ہے۔ تیمم والی نماز قبول کرانگا پر ہار اچھی بولو لب کے جانا ہے۔ جدو تیمم کیتا حضرت اسید بن حضیر سب کو رضی اللہ تعالیٰ نو دوڑ دے آن کے سارے صحابہ نو خوشخبری دیندے نے، اللہ نے قانون ہی بدل دیتے ہیں، اللہ پاک نے دنیا تے قانون ہی بدل دیتے ہیں، اللہ نے تیمم والی نعمت تینوں مینوں عطا کر دیتی ہے۔ پاک مٹی تے ہاتھ مارو، پھوک مارو، سجا کھبے تے کھبا سجے تے اپنے چہرے تے من لاؤ، اللہ پاک وضو بنا دویں گا، اللہ پاک تانوں پاک کر دویں گا، اللہ پاک تواڈے جسم نو پاک کر دویں گا، تے نماز پڑھو گے اللہ قبول کر لویں گا۔ حضرت اسید بن حضیر سب کو رضی اللہ تعالیٰ انہوں کہندے نے اے ابو بکر اے برکت تواڈے خاندان دی وجہ تو ایک نہیں بلکہ کئی ہزاراں برکتاں اللہ نے تواڈے خاندان دی وجہ تو اپنی امت تے اللہ پاک نے اپنے بندیاں تے نبی پاک دی امت تے نرمیاں کیتیاں ابو بکر دے خاندان دی وجہ تو۔ فرمایا ایک نرمی نہیں بڑیاں نرمیاں کیتیاں ہیں اللہ پاک نے حضرت ابو بکر صدیق سب کو رضی اللہ تعالی آواز نہیں آئی رضی اللہ تعالی انہوں دی وجہ تو بڑیاں نرمیاں کیتیاں اللہ پاک نے بڑیاں شانہ دیتیاں ہیں اور ایک نعمت تیمم والی میرے اللہ نے ساری امت محمدیاں نو دے دیتی ہے۔ فرمایا اگر تسی کسی ایسی جگہ تے موجود ہو جتھے پانی نہیں پاک مٹی نہ تیمم کر کے میرے سامنے کھڑے ہو جاؤ تے اے نہیں کہ ثواب کمی ہوئے گی بلکہ ثواب میں وضو والے نماز جنہیں عطا کرانگا، جنہ وضو کر کے نماز پڑھن دا اجر ہے اللہ کہندے نے میں انہیں ہی ثواب دواں ثواب وچ بھی کمی کرانگا، اچھی بولو ثواب وچ بھی کمی کرانگا۔ حضرت ابو بکر صدیق سب کو رضی اللہ تعالی عنہ دی وجہ تو اللہ پاک نے
پوری امت مسلمان تے اور حضرت عائشہ دی جسم دی برکت دی وجہ تو پوری امت تے احسان اور انعام کیتا کہ تیمم پہلے کسے بھی امت کے اندر کوئی امت نہیں کر دی سی صرف حضرت عائشہ دی وجہ تو مگر افسوس صد افسوس ہونا لوکاں تے جڑے حضرت ابو بکر دی شان وچ گستاخی کر دینے تسی بھی سنیا ہوئے گا تے میں بھی سنیا ہے کل ایک وکیل خاتون نے حضرت ابو بکر سب کو رضی اللہ تعالی انہوں دی شان وچ گستاخی کیتی ہے اور میں انہوں پیغام دواں گا اور جڑے صحابہ دے منکر نے صحابہ دے بارے بکواس کر دینے زبان درازی کر دینے انہوں نے پیغام دواں گا اپنے ہاتھ وچ قرآن پکڑ کے قسم ہے مینوں رب محمد دی میرے نبی دے صحابہ کل بھی زندہ باد اچھی بولو آج بھی سارے بولو نبی دے صحابہ کل بھی زندہ باد تے آج بھی انہوں دی شان وچ بولو فرق آ سکدا جڑے نبی پاک دے صحابہ دی شان وچ گستاخی کر دینے بولو لانتی نے جنہ دی شان اللہ نے اپنے قرآن چ بیان کیتی اور سنو جنہ صحابہ دی وجہ تو اللہ نے تینوں مینوں نماز دیتی جس صحابہ دی وجہ تو اللہ نے قرآن دیتا جس صحابہ دی وجہ تو تینوں مینوں روزہ ملیا زکات ملی حج ملیا اور میں تے کہاں گا انہاں صحابہ دی وجہ تو اللہ نے تیرے میرے تک دین پہنچایا اگر صحابہ نہ ہوندے مینوں ایمان نہ دسو ساڈے تک دین پہنچنا سی اچھی بولو ساڈے تک دین پہنچنا سی اور جڑے حضرت ابو بکر صدیق تھی جنہیں لعنتی نے گستاخی اور توہین کیتی ہے میں انہوں پیغام دواں گا کہ تو لعنت کھٹی ہے دنیا تے بھی اور آخرت دے اندر بھی میرا ابو بکر کل بھی زندہ باد ہے آج بھی میرا ابو بکر کل بھی زندہ باد ہے اچھی بولو آج بھی او دی شان وچ کوئی کمی ہو سکتی اور نبی پاک دے صحابہ اور حضرت عائشہ دی شان وچ گستاخی کرنے والے اپنیاں قبراں کالیاں کر دینے مگر میری عائشہ دے میری ماں عائشہ اور میرے نبی پاک دے صحابہ دی شان وچ بولو فرق آ سکدا حضرت عائشہ بھی پاک ہے تے انہاں دے باپ ابو بکر بھی بولو میرے نبی دے سارے صحابہ ہی تو ہے خاتون جنت کی ماں عائشہ تو ہے خاتون جنت کی ماں عائشہ کوئی دنیا میں تم سا کہاں عائشہ جڑا سمجھدا ہے حضرت عائشہ ورگا صحابہ ورگا ابو بکر ورگا کوئی نہیں مل کے پڑھو دنیا دے اندر تاکہ عرش والا خدا کہے میرے مصطفیٰ دے صحابہ دے دیوانے بیٹھے نے تے میرے نبی دیاں بیویاں دے روحانی فرزند تے بیٹے بیٹھے نے اللہ جاندا ہے میرے مصطفیٰ دیاں بیویاں دی شان اور میرے مصطفیٰ دی بیویاں دی مقام ہے کوئی دنیا میں اللہ جاندا ہے میں میری زندگی ختم ہو سکتی ہے تہاڈی زندگی مک سکتی ہے مگر صحابہ دی شان بولو مک سکتی تو ہے خاتون جنت کی ماں عائشہ کوئی دنیا میں تم سا کہاں عائشہ جتنا آقا و صدیق میں پیار ہے جتنا آقا و صدیق میں پیار ہے اس محبت کی تو داستاں عائشہ حضرت عائشہ صدیقہ سب کو رضی اللہ تعالیٰ نو نبی پاک کو بخاری چ لکھیا کسی نے پوچھیا کہ اللہ دے رسول دنیا تے تانوں کتنا زیادہ پیار ہے فرمایا عائشہ صدیقہ نال کدے نال اچھی بولو کدے نال طیبہ طاہرہ میری ماں عائشہ اگے تے نہیں بولے اے جملے تے ضرور بولنا ہے طیبہ طاہرہ میری ماں عائشہ زوجہ مصطفیٰ میری ماں عائشہ جدی جدی مائیں مومنہ دی ماں حضرت عائشہ جدی جدی مائیں سمجھدا میں مومن ہے وہ پڑھے دوسرا نہ پڑھے طیبہ طاہرہ میری سارے نہیں پڑھ دے طیبہ طاہرہ میری
ماں عائشہ زوجائے مصطفیٰ میری ماں عائشہ بزم دنیا میں ابلیسیوں کے سوا بزم دنیا میں ابلیسیوں کے سوا ہر کسی نے کہا میری ماں عائشہ طیبہ طاہرہ میری ماں عائشہ طیبہ طاہرہ میری ماں عائشہ زوجائے مصطفیٰ میری ماں عائشہ دشمنان صحابہ پہ بجلی گری دشمنان صحابہ پہ بجلی گری جب بھی نعرہ لگا میری ماں عائشہ خیانت کر دیو اللہ جاندہ خیانت کر دیو نہیں پڑھ دے طیبہ طاہرہ میری ماں عائشہ طیبہ طاہرہ میری ماں عائشہ زوجائے مصطفیٰ میری ماں عائشہ خوف و ڈر کی فضا ہو یا آسانیاں خوف و ڈر کی فضا ہو یا آسانیاں میں کہوں گا صدا میری ماں عائشہ طیبہ طاہرہ تیری ماں عائشہ طیبہ طاہرہ میری حضرت عائشہ صدیقہ سب کو رضی اللہ تعالیٰ عنہ بخاری چلے لکھے آئے جنگ بنو مستلق دا واقعہ ہے پلے بنی سن لیں حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دی شان دسن لگائے صحیح بخاری چلے لکھے آئے اداوی شاہد اللہ پاک دا قرآن ہے غزوے تو واپس آئے میرے نبی پاک علیہ السلام ایک جگہ تے پڑاؤ ڈال لے آؤ یہ بھی یہ دنال ملدہ جلدہ واقعہ ہے مگر ہے اے دے تو لاگے حدت جناب تیان کریم اللہ دے نبی کائنات دے امام نے پڑاؤ ڈال لے آئے صحابہ اکرام نے بھی اپنی سواریاں بٹھا دیتیاں جڑے ویلے اپنی سواریاں بٹھا دیتیاں حضرت عائشہ صدیقہ نالے نبی پاک علیہ السلام دی عادت سے جدوں میں دنیا تے کسے دا سفر کر دے کسے جنگ دا سفر شروع کر دے یا کسے جناب جگہ دا سفر شروع کر دے کسے علاقے اندر سفر کر دے قرہ پالن دے جڑی بیوی دے نال نکل آنداؤ انہوں نال لے جان دے سفر دے حضرت عائشہ صدیقہ داؤ ایر کی نام نکل آئے جدوں واپسی تے ہنج پڑاؤ ڈالے آؤ تھوڑی دیر آرام کرن تو بعد میرے نبی پاک نے حکم دے دیتا ہے اپنی سواریاں اٹھاؤ کوچ کرنا ہے حضرت عائشہ سے دیکھا تھوڑے جے دور علاقے اندر نکل کے قضائیں حاج دواستے چلیاں گئیاں تھوڑے جے دور علاقے اندر چلیاں گئیاں ادھروں صحابہ کرام تیار ہون لگ پے حضرت عائشہ سے دیکھاؤ نب قضائیں حاجت تو فارغ ہو کے جڑے ویلے چل دیاں واپس آئیاں آن کے کی ویخ دیاں صحابہ کرام نے اپنی سواریاں تیار کر لیاں انہاں دا انج ہاتھ وجاؤ آج پھر ہار غائب ہو گیا آج پھر ہار نظر نہیں آ رہا سن لو نا تیان نل حضرت عائشہ سے دیکھا نے صحابہ نو نہیں دسیاؤ نبی پاک نو ہی نہیں دسیاؤ میرا ہار گم ہو گیا ہے یہ نہیں دسیاؤ کہتے نبی پاک خفائی نہ ہو جان نبی پاک غصے نہ ہو جان انج ہاتھا دینے ہولی دینے اتھوں آپ ہی کلیاں نکل گئیاں صحابہ نو ہی نہیں دسیاؤ تے جناب نبی پاک علیہ السلام نو ہی نہیں دسیاؤ جڑے اونٹ تے کجاوا رکھیا ہے وہ دے تے ڈولی ہے وہ دے اندر حضرت عائشہ صدیقہ سوار ہوندیاں ہیں صحابہ کرام نے سمجھاؤ حضرت عائشہ دے اندر سوار ہو گئیاں نے انہاں نے خالی ڈولی اٹھائیں اونٹ دے تے رکھ دیتے اونٹ دی کوہان تے رکھ دیتے سفر شروع کر دیتا حضرت عائشہ نے آکھیا جنی دیر تک تیاری کردے ہیں میں جتھے قضائے حاجت واسطے گئی ساں وہ تو ہار تلاش کر کے لین نہیں آؤں حضرت عائشہ چل دیاں جب اس مقام تے پہنچیاں اس جگہ تے پہنچیاں حضرت عائشہ نو ہار نظر نہیں آیا آخر پریشان بڑیاں خالیاں تو واپس آئیاں جب اس مقام تے پہنچیاں کافلہ جا چکیا سے حضرت عائشہ بڑیاں پریشان ہوئیاں کافلہ جا چکیا سے اللہ جاندہ ہے دسیا اس واسطے نہیں نبی پاک خفا ہونگے نبی پاک غصے ہونگے انہاں دے تیاری کر دیاں میں واپس آ جاواں گے جب واپس آئیاں حضرت دنیا دے اتے صحابہ بھی چلے
گئے نبی پاک بھی چلے گئے حضرت عائشہ سے دیکھا پریشان ہو گئی جتنا جناب دنیا دے اتے صحابہ کرام نے حضرت عائشہ نو کجاوے تو اتاریا سی ڈولی تو اتاریا سی اسے مقام تے حضرت عائشہ صدیقہ بیٹھ گئیاں کہ جدوں ویکھن گے ڈولی دے اندر میں نظر نہ آئی آخر کوئی بندہ واپس لین واسطے آئے گا آخر نبی پاک صحابہ نو واپس تے بھیجن گے اس مقام تے چادر اوڑھ کے بیٹھ گئیاں چادر اوڑھ کے چادر اوپر لے کے بیٹھ گئیاں جناب سفر دی تھکاوٹ دی وجہ تو حضرت عائشہ نو نیند آ گئیاں انج لیٹ جاندیاں پیچھے حضرت صفوان بن معطل صدقہ رضی اللہ تعالی نبی پاک دا جلیل القدر صحابی ہے نبی پاک نے ڈیوٹیاں لائیاں ہیں کہ جنگ تو بعد غزوے تو بعد یا جتھے قافلہ بیٹھانا ہے وہ تو بعد جدو سفر اگے شروع کرنا ہے کوئی چیز ڈگی پئی ہوئے کوئی چیز گیری رہ جائے کسی دی چیز کوئی مل جائے انہوں نہ لے کے آ جانا ہے پیچھو حضرت صفوان بن معطل آ گئے انہوں نے ویکھیا پہاڑی دے نال کوئی بندہ جناب چادر لے کے ستا ہے حضرت صفوان نے اپنے اونٹ دا ادھر رخ کر دیتا اپنی سواری نو ادھر نو کر لیا جدو جا کے ویکھیا حضرت عائشہ صدیقہ دے چہرے تو کپڑا ہٹیا ہویا ہے ادھر جناب صبح دا سورج بھی طلوع ہوندا پیا ہے ادھر قافلہ بھی بڑی دور پہنچ چکے ہیں حضرت صفوان نے حضرت عائشہ دستیاں نے کہ صفوان نے پردے والیاں تا نازل ہون تو پہلا میرا چہرہ صحیح ویکھیا سی حضرت صفوان پہچان گئے حضرت عائشہ پیچھے قافلے تو رہ گئی ہیں حضرت صفوان نے اچھی اچھی انا للہ و انا الیہ راجعون پڑھیا انہاں دا جناب پڑھن دی وجہ تو حضرت عائشہ دی آنکھ کھل گئی اٹھ کے بیٹھ گئیاں فوراً حجاب کر لیا فوراً پردہ کر لیا حضرت صفوان نے اپنا اونٹ بٹھایا کوئی گل نہیں کیتی اونٹ بٹھایا تے جناب دنیا تے لے کے تر پیندے نے گفتگو نہیں کیتی اے نہیں پوچھا کہ کیوں پیچھے رہ گئے ہیں کیونکہ شریعت اجازت ہی نہیں دندی اگرچہ روحانی ماں ہے حضرت عائشہ صفوان دی روحانی ماں ہے مگر پھر بھی حضرت صفوان نے کلام نہیں کیتا چل دیاں ادھروں جناب قافلہ مدینے دے قریب پہنچ چکیا سی حضرت دنیا دے اندر صفوان بن معطل حضرت عائشہ نو سوار کر کے اونٹ دی مہار پکڑی ہے اگے اگے چل دے پینے چل دیاں مدینے تو باہر جتھے قافلہ نبی پاک دا لگا ہے اس مقام تے پہنچن لگے نے نبی پاک دیاں صفاں دے اندر مدینے چ منافق بھی پڑے رہندے سن جناب رئیس المنافقین عبداللہ بن ابی بن سلول اتنا بڑا بڑا منافق سے یہ منافق کون ہے جدے بارے اللہ پاک نے نفاق ظاہر کیتا قرآن دے اندر اللہ پاک فرماندے نے میرے حبیب جدو مرے عبداللہ بن ابی اللہ پاک نے قرآن نازل کر دیتا اللہ دے نبی جنازہ پڑھان واسطے اگے ہوئے دنیا دے اتے حضرت عبداللہ بن ابی دا بیٹا یہ صحابی ہے اے دا نام عبداللہ ہے کہن لگا اللہ دے رسول میرا باپ فوت ہو گئے ہیں وہ دا جنازہ پڑھان داؤ نبی پاک نے وہ دا دل نہیں توڑے آؤ انہیں ساری عمر میرے نام مخالفت کیتی ہے یہ منافق سی پر وجہ کی ہے نبی پاک نے انہوں قتل کیوں نہیں کروایا انہیں جناب زبان تو کلمہ پڑھیا سے انہیں کلمہ پڑھیا سے کئی باری نبی پاک دا صحابی یہ عبداللہ بن ابی دا بیٹا حضرت عبداللہ نبی پاک کو کئی باری آن کے کہندے مینوں حکم کیوں نہیں کر دے میں اپنے باپ نو قتل کر دواؤ مینوں حکم کرو میں اپنے باپ نو قتل کر دواؤں توڑا دل توڑ دینے توڑا دل دفون دینے نبی پاک نے فرمایا میرے عبداللہ اپنے باپ نو کچھ نہیں کہنا اگر میں تینوں قتل دا حکم دے دوانگا تو تے میرا حکم مان کے انہوں قتل کر دوانگا پر مدینے دے منافق تے یہودی تے غیر مسلم لوگ کہیں گے اے محمد معاذ اللہ آپس دے اندر ہی لوکاں نو لڑا رہے ہیں کیونکہ او بھی کلمہ گو نے تے تسی کلمہ گو مومن ہو انہاں کلمہ تے پڑھیا ہے مگر صرف زبان تو پڑھیا ہے میرے بزرگوں نوجوانوں یاد رکھو منافق دے اندر تے کافر دے اندر فرق ہوندا ہے کافر زبان تو بھی نہیں ماندا تے اچھی بولو دلوں میں نہیں ماندا تے جڑا منافق ہوندا ہے زبان دا میٹھا ہوندا ہے دل دا کوڑا ہوندا ہے دل دا دنیا دے اوتے کوڑا ہوندا ہے زبان دا بڑا میٹھا ہوندا ہے عبداللہ بن ابی کون ہے کئی واری میرے نبی پاک جمعے دا خطبہ دیندے تے درمیان وچوں کھڑا ہو کے کہندا مینوں اللہ دی قسم ہے اے محمد منبر تے کھڑا ہو کے جو بھی کہہ رہے نے حق تے سچ کہہ رہے نے اے منافق کہندا ہوندا سی تے کنڈ پیچھے جا کے غیبتاں تے چگلیاں جویں ساڈے اج دے مسلمان مولوی دے پیچھے نمازاں بھی پڑھدے نے تے اودیاں پھر غیبتاں بھی باہر جا کر
دعا کرو اللہ ہدایت نصیب فرمائے۔ او میرے ویرو اپنی نمازاں ضائع نہ کرو، کتے نہ ہوئے قیامت والے دن تسی پنجے نمازاں پہلی صف جماعت نہ پڑھو تے قیامت والے دن کوئی نامہ مال چ نماز ہی نہ ہوئے، پوچھو اللہ کولوں اللہ نمازاں فرمایا تو تے پڑھ کے ادوں ہی اپنے مولوی دیاں غیبتاں تے چگلیاں کر کے ضائع کر دیندا سی۔ اس واسطے جیدے مگر پڑھنی او دی غیبت کرنی، اچھی بولو سارے نہیں بولے، غیبت کرنی او دی چگلی کرنی، انہوں باہر بندیاں دے سامنے معاشرے چ پڑھنا بلکہ عزت کرنی ہے۔ میں ایک حدیث پڑھیا ہے، نبی پاک نے فرمایا جڑا کسی عالم دین دی توہین کردا ہے، گستاخی کردا ہے، کسی عالم دین نو مندہ بولدا ہے، قیامت دا دن ہوئے گا میرا اللہ نو تلوار پھڑائے گا، اللہ تلوار پکڑ تے میرے نال جنگ کر۔ وہ بندہ کہے گا اللہ میری طاقت میں اتنی چوکا کتھوں؟ اللہ کہن گے کہ دنیا تے تو میرے دین دے وارث دیاں غیبتاں تے چگلیاں تے لوکاں نو خلاف کردا رہیا، اج دنیا دے اوتے اے میں تینوں قیامت نو سزا دتی ہے کہ تلوار پکڑ میرے نال جنگ کر۔ اللہ جاندا ہے او کنا بد نصیب بندہ ہے جڑا امام مسجد دی خطیب دی عالم دی بدگوئی کردا۔ دعا کرو اللہ سانو اس گناہ تو محفوظ فرمائے۔ جمعے چ کھڑا ہو کے کہندا مگر جدو مریا تے حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ نو ادا بیٹا انہاں دے آئے تے نبی پاک علیہ السلام دے کول کہن لگے کہ اللہ دے رسول میرے ابو دا جنازہ پڑھا دیو۔ کی کرو میرے ابو دا؟ اگرچہ وہ منافق سی مگر جنازہ پڑھا داؤ۔ نبی پاک جنازہ پڑھانے واسطے اگے ہوئے، نبی پاک جنازہ پڑھانے واسطے اگے ہوئے، اللہ پاک نے قرآن نازل کر دیتا، فرمایا میرے حبیب انہیں تیرے مومن بندیاں نو بڑا دکھ دیتا ہے، تیریاں بیویاں نو بڑا رلایا ہے، مومن بندیاں نو بڑا دکھ دیتا ہے، بڑے پراپے کنڈے کیتے نے، اج میں ہیں جی نماز جنازہ تسی پڑھ دیو، اج میں نو معاف نہیں کرنا، لہذا نماز جنازہ نہ پڑھاؤ۔ اللہ دے نبی فرماندے نے اگر مینوں یقین ہوندا اللہ پاک کہندے نے اس عبداللہ بن ابی دا میرے حبیب تسی 70 واری وی جنازہ پڑھو گے تینوں میں پھر بھی معاف نہیں کرنا۔ اللہ دے نبی فرماندے نے اگر مینوں یقین ہوے 70 تو 72 واری پڑھن نال اللہ انہوں معاف کر دے گا تے میں 72 واری پڑھن واسطے تیار ہوں۔ میرے نبی پاک علیہ السلام نے ودا جنازہ پڑھایا، قبر چ بھی انہوں آپ اتاریا تے منہ دے اندر او دے لعاب بھی اپنا داخل کیتا، کفن واسطے اپنا کرتا بھی دے دیتا۔ حضرت دنیا دے اندر عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ السلام دا شکریہ ادا کر دینے کہ اللہ دے رسول دنیا تے میری عزت رکھ لیے، دنیا دے انتے میری عزت رکھ لیے، قیامت تو پتہ نہیں کی معاملے بن گئے۔ اے سنو میرے بزرگو دھیان نال، جڑا منافق ہے، جڑا صحابہ دی توہین کردا ہے، جڑا صحابہ دی تذلیل کردا ہے، وہ اج وی ذلیل ہے تے بولو کل وی او ذلیل ہو کے رہے گا، انہوں ذلالت والی موت آئیں گی۔ اے سنو نا دھیان نال، جڑے ویلے قافلہ مدینے پہنچ جاندا ہے ایتھے پڑاؤ ڈالے آؤ، حضرت صفوان دی اونٹنی تے حضرت عائشہ سوار نے جڑے ویلے چل دیاں جدو قافلہ مدینے پہنچیا جناب عبداللہ بن ابی منافق نے ویکھیا تے دوسرے منافقاں نے ویکھیا، ایک دوجے نو اشارے کر دینے، بول دینے، اشارے کناہے نال حضرت عائشہ صدیقہ تے بہتان لا دیتا زنا دا کہ حضرت صفوان نال حضرت عائشہ نے معاذ اللہ زنا کیتا ہے، تہمت لگا دیتے۔ اللہ جاندا ہے وقت گزردا گیا ہے، حضرت عائشہ نو نہیں پتہ لگیا، نبی پاک نو پتہ لگیا ہے، پورے مدینے دے اندر یہ خبر جنگل دے وچ آگ دی طرح پھیل جاندی ہے، حضرت عائشہ نو کوئی خبر نہیں گئی۔ ایک دن حضرت عائشہ ام مستح رضی اللہ تعالیٰ عنہ ایک عورت ہے، یہ دنال پار قضائے حاجت واسطے گئیاں، یہ نوار ٹھیٹا لگتا ہے، یہ ام مستح رضی اللہ تعالیٰ عنہ عورت ڈگن لگی، انہیں اپنے بیٹے نو گالی دے دیتے، حضرت دنیا دے اندر مستح بن حساسہ یہ صحابی رسول ہے، انہوں گالی دے دیتے۔ حضرت عائشہ فرمان دیا ہے وہ بدری صحابی ہے تو انہوں گالی کیوں دینی ہے؟ فرمایا امی جان عائشہ پیار ہے، تینوں نہیں پتا وہ تیرے بارے کیڑیاں گلاں کرتا ہے، کیونکہ حضرت
مصطح اور حضرت حمنہ بنت جہش اتنا عورت اور حضرت حسان بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ 3 صحابہ کرام ایک صحابی تے دنیا دے اندر 2 صحابی تے ایک صحابیات اتنا پراپے گنڈے دے اندر شکار ہو گئیاں پراپے گنڈے دا شکار ہو گئے 3 صحابہ یہ مومن نے ایمان والے نے انہاں دے ایمان چ شک نہیں مگر دنیا دے تے منافقاں دے چلائے پراپے گنڈے دا یہ بھی شکار ہو جاندے نے حضرت حسان بن ثابت حضرت حمنہ بنت جہش اور حضرت مصطح بن اساسہ سب کو رضی اللہ تعالیٰ رضی اللہ تعالیٰ عنہ یہ بھی جناب اس بات دا شکار ہو گئیاں جدو ٹھڈا لگاؤ کہنے لگے تینوں نہیں پتا وہ توڑے بارے کیڑی گل کردا ہے فرمایا کیڑی گل کردا ہے حضرت دنیا تے مصطح نے ساری گل حضرت عائشہ نو سنا دیتی جدو گل سنائی حضرت عائشہ دے پیراں تھلوں زمین نکل گئی حضرت عائشہ صدیقہ دے پیراں تھلوں زمین نکل گئی جسم کمبل لگ پیا اللہ جاندا ہے وہ کیسا لمحہ ہوئے گا حضرت عائشہ رون لگ پیاں جناب قضائے حاجت بول جاندی ہے وہ تائیں واپس آ گئی اپنے گھر کے اندر بہت تیز بخار ہو گیا جدو کہ نبی پاک علیہ السلام دے حجرہ مبارک دے اندر حضرت عائشہ بے مہر ہوندیاں نبی پاک آن کے پٹیاں بھی کر دندے حال بھی پوچھ دندے آن کے جناب نبی پاک نوریاں دے ہوتے حال پوچھ دے نبی پاک علیہ السلام آن کے جناب تے مہرداریاں کر دے مگر ایر کیوں پیار تے محبت نظر نہیں آ رہا نبی پاک باروں دے حضرت عائشہ دا حال پوچھ دے تیوں ہی واپس چلے جاؤں دے حضرت عائشہ نہ نبی پاک کلام نہیں کر دے حضرت عائشہ نہ کوئی گل نہیں کر دے حضرت عائشہ دا تھوڑا جا بخار اتریا 3-4 دن بخار چڑھیا رہا جب تھوڑا جا فاقہ آیا حضرت عائشہ نے سوال کیتا اے پیارے پیغمبر جی اللہ دے نبی میں اگر اپنے باپ دے گھر جانا چاہنی ہوں مینوں اجازت دے دیو حضرت عائشہ نو نہیں سی پتا وہ پہلے والیاں محبتاں نہیں رہیاں حضرت عائشہ نے سوچیا کہن گے کہ میں اجازت نہیں دینی جدو انی گل کہن گے نبی پاک نو میں پوچھ لواں گی معاملے کی بنے نے اپنی صفائیاں پیش کر دوانگی نبی پاک نے نہیں آکیا فرمایا کوئی حرج نہیں اگر ابو بکر دے گھر جانا چاہنیاں تے چلیاں جاؤ حضرت عائشہ نو نہیں سی پتا وہ پہلے والیاں محبتاں نہیں رہیاں وہ پہلے والا تلق نہیں رہا پہلے والیاں محبتاں پہلے والا ساس نہیں رہا حضرت عائشہ نو جاہتاں دے دیتیاں حضرت عائشہ چل دی ابو بکر دے گھر پہنچ جاندی ہے 2 راتاں تے 1 دن حضرت عائشہ روندیاں رہیاں کچھ کھاتا پیتا نہیں گا نبی پاک نے اپنے علی نو بنایا حضرت علی مرتضیٰ کو نو پوچھیا علی دس میری عائشہ دے بارے تیرا کی خیال ہے حضرت علی کہندے نے اللہ دے رسول تانوں بیبیاں دی کمی نہیں تانوں عورتاں دی کمی نہیں پر مینوں انی گل ضرور دسو حضرت عائشہ نے شادی اپنی مرضی نہ کیتی ہے یا رب دی مرضی نہ کیتی ہے اپنی مرضی نہ کیتی ہے یا رب دی مرضی نہ فرمایا اللہ پاک نے حکم دیتا سے فرمایا علی دا یقین ہے اللہ اپنے نبی واسطے کسے زانیہ عورت دا انتخاب نہیں کرے گا زانی عورت دا انتخاب نہیں کریں گا چل دیا مسجد میرے نبی پاک چلیں گئے جا کے صحابہ نو کٹھیاں کیتا مختصر جا خطبہ پڑھیا فرمایا جڑے لوگ منو دکھ دیندے نے منو میری انہاں دے متعلق مدد کرو صحابہ نے تلواراں کڈ لیاں اللہ دے رسول کی حکم ہے اللہ دے نبی فرماندے نے کائنات دے امام فرماندے نے میری مدد کرو جناب صحابہ کہندے نے اللہ دے رسول دسو کنوں مارنا ہے دسو کی حکم ہے میرے نبی پاک نے کچھ صحابہ نو لے آؤ حضرت ابو بکر دے دروازے تے چلے جاندے نے جا کے دروازہ کھڑکایا ابو بکر صدیق دا حضرت ابو بکر بھی گھر دے اندر حضرت عائشہ حجرے دے اندر بیٹھیاں رو رہیاں نے نبی پاک چل دے حضرت عائشہ دے کول چلے گئے جا کے کی کہن لگے دل دیاں تختیاں تے ہتھ رکھ کے سن لے میرے بزرگو مومناں دی ماں ہے مگر اج منافقاں دی وجہ تو اللہ جاندا ہے نبی پاک کولوں وی گلاں کروا دتیاں نبی پاک فرماندے نے میری عائشہ حضرت عائشہ صدیقہ اٹھ کے بیٹھ گئیاں شاید اللہ نے میری برات دا دنیا تے اعلان کر دیتا ہے شاید میریاں صفائیاں دے دتیاں ہیں مگر نبی پاک نے تے گل ہی ہور کر دیتی اللہ دے نبی فرماندے نے میری عائشہ اگر تیرے کولوں واقعی غلطی ہوئی ہے اگر تیرے کولوں واقعی گناہ ہویا ہے توبہ کر لے اللہ تینوں معاف کر دے گا صدیقہ کائنات تے نبی پاک کی آندے پہنے
فرمایا اللہ معاف کر دویں گا تے اگر غلطی نہیں ہوئی اپنی صفائی تے پیش کرو. حضرت دنیا تے عائشہ صدیقہ کہندیاں ہیں اللہ دے رسول اگر میں کہہ دواں میرے کولوں غلطی نہیں ہوئی ہے تے پھر تسی من لو گے کیونکہ تہاڈا دنیا دے اوتے او تماؤ ذہن نہیں رہا, دنیا تے او احساس تے محبت نہیں رہی. اگر میں اپنی پائیاں پیش کر دواں تے تسی من نہیں سکتے. اگر میں اے کہہ دواں کہ میں جرم کیتا ہے حالانکہ میں نہیں کیتا, اگر میں کہہ دواں میرے کولوں گناہ ہویا ہے تے دنیا تے تہاڈی بیوی تے حرف آئے گا, تہاڈی بیوی دی پاکیزگی تے حرف آئے گا. میرا تے معاملہ ہوئی ہے جڑا یوسف دے باپ یعقوب والا سی. حضرت عائشہ نے جدو اینی گل کیتی فصبر جمیل اینی گل کہہ کے اٹھ کے چلیاں گئیاں. حضرت عائشہ صدیقہ چلیاں گئیاں. اللہ پاک نو ترس آ گیا. 50 دنوں تو بعد اللہ پاک نے آسمان تو قرآن دا نزول کر دیتا. نبی پاک تے وحی دی کفیت تاری ہوئی ہے. نبی پاک بیٹھے ہیں سردی دا موسم ہے متھے تے پسینہ آیا ہے. حضرت عائشہ نو پتہ لگ گیا وحی آ گئی ہے. جڑے ویلے وحی آئی نبی پاک علیہ السلام تے وحی دی حالت جدو تاری ہو گئی تے جدو نبی پاک علیہ السلام نے پسینہ صاف کیتا وحی دی جناب حالت ختم ہوئی. نبی پاک علیہ السلام نے فرمایا میری عائشہ مبارک ہوئے اللہ نے تیری شان چ قرآن نازل کر دیتا ہے. حضرت ام رمان حضرت عائشہ دی ماں کہن لگیاں اپنے خامن دے پیر پکڑ لے جا کے تے او دا شکریہ ادا کر. تے ہن جڑے گنداں گل جڑے لفظ حضرت عائشہ نے ادا کیتے اپنی زبان چوں وی سن لے. حضرت عائشہ کہندیاں ہیں امی جان میں اپنے خامن دا دنیا تے اللہ دے نبی دا شکریہ باچ ادا کران گی, پہلا میں اس رب دا شکریہ ادا کران گی جن نے میری شان چ قرآن اتاریا ہے. اللہ پاک فرماندے نے ان الذین یرمون المحصنات الغافلات المؤمنات لعنوا فی الدنیا والآخرہ ولہم عذاب عظیم. اللہ پاک فرماندے نے بے شک وہ لوگ جڑے مومنہ عورتاں تے پاکیزہ عورتاں تے زنا دی تہمت لگاندے نے قیامت والے دن انہاں واسطے بہت بڑا عذاب ہے. حضرت عائشہ صدیقہ سب کو رضی اللہ تعالیٰ عنہ نے کیا کہ میں پہلا اودا شکریہ ادا کرانگی جن نے میری شان چ ہر شے تے قادر قدیر ہے تو, ہر شے تے قادر قدیر ہے تو, جو چاہے سو کر کے میں کھان دینا ہے. کوئی آگ دا پہرا لین ٹردا تو کر پیغمبری عطا دینا ہے. حضرت یوسف تے جدوں الزام لگدا انہاں دے اہل دا بندہ بولا دینا ہے. حضرت مریم دی دین صفائی بدلے حضرت عیسیٰ نو بولن سکھا دینا ہے. بچے جم دے کدی نہیں بول تو ایہو جے ٹہو بھی ٹکا دینا ہے. حضرت عائشہ تے جدوں بہتان لگدا تو آپ شہادتاں چاہ دینا ہے. حضرت عائشہ صدیقہ سب کو رضی اللہ تعالی عنہا من وقت اجازت نہیں دندا ورنہ میں حضرت عائشہ صدیقہ دی شان ہی بیان کر درندہ. دعا کرو حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ جتھے لیٹیاں ہیں اللہ پاک انہاں دی قبر تے کروڑا رحمتاں برسائے. حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ رات دیاں طریقیاں دے اندر فوت ہوئیاں چند دن بیماری دی وجہ تو بیمار ہو کے چند دن فوت ہو گئیاں. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے نماز جنازہ پڑھائی اور جنت البقیع دے قبرستان حضرت عائشہ نو دفن کر دیتا گیا. اللہ پاک میری تواڈی ماں دی قبر دے تے کروڑا رحمتاں دی برکھا برسائے. اللہ پاک انہاں دی سیرت اور انہاں دے کردار تے عمل کرنے دی توفیق عطا فرمائے. وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر ہم ذلیل و خوار ہوئے تارک قرآن ہو کر کوئی جگنو کوئی ستارہ سنبھال رکھنا. میرے اندھیروں کی فکر چھوڑو تم اپنے گھروں کا خیال رکھنا. سبحانک اللہم و بحمدک اشہدو ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک.